حضرت امیر المومنین علیہ الصلوۃ والسلام اپنی اس وصیت جیڑی حضرت نے صفین تو واپسی دوتے مقام منصرفین دوتے بہ کے ایک تفصیلی وصیت حضرت امام حسن مجتبی دے نام دوتے لکھی فرمائندے وَعْلَمْ یا بنیا میرا پتر یقین کر لے لو کان لربک شریک لأتتک رسلہ اگر تیرے پروردگار دا کوئی شریک ہوندا تیرے کول اس دے بھی رسول آندے وَلَرَأَيْتَ آثَارَ مُلْكِهِ وَسُلْطَانِهِ اور اس دے ملک اور اس دی سلطنت دے آثار تو ویکھیاں وَلَعَرَفْتَ أَفْعَالَهُ وَصِفَاتِهِ اس دے افعال اور اس دے صفات دی بھی معرفت ہوئیا وَلَكِنَّهُ إِلَٰهٌ وَاحِدٌ لیکن او الہ واحد ہے لا یغادہ فی ملکہ احد اس دے ملک دے وچ اس دی کوئی ضد و ند نہیں اول بلا اولیہ اول ہے بغیر ابتداد ہے وآخر بلا نہایہ آخر ہے بغیر انتہاد اول ہے بغیر ابتداد ہے اور آخر ہے بغیر انتہاد حضرت امیر نے ان چند جملے دے وچ معرفت توحید انج کرائی ہے جو پیچھے کوئی شے باقی رہ ہی نہیں جی پہلے جملے دے نال پہلے جملے دے نال توحید فی ذات دی طرف اشارہ فرمایا لو کان لربک شریک لأتتک رسلہ اگر تیرے پروردگار دا کوئی شریک ہوندا تو اس دے بھی تیرے کو رسول آندے یہ تو سارے انبیاء اور رسول ہک دی طرف آئے اگر کوئی ہور ہوندا تو اس دے بھی تیرے کو رسول آندے یعنی کوئی ہور نہیں بس او ہک ہے وَلَرَأَيْتَ آثَارَ مُلْكِهِ وَسُلْطَانِهِ اس دے ملک اور اس دی سلطنت دے آثار بھی تم ویکھیا جی اے تے ہک دے ملک دے آثار اور ہک دی سلطنت دے آثارن جی اے آسمان ہے اے زمین ہے اے سیارگانن اے افلاکن اے سورج ہے اے چند ہے اے جاری نہران اے جاری دریان اے ٹھاٹا مرندے ہوئے سمندرن اے تے ہک دے آثارن اگر کوئی ہور ہوندا وَلَرَأَيْتَ آثَارَ مُلْكِهِ وَسُلْطَانِهِ اس دے ملک دے بھی اور اس دی سلطنت دے بھی تو آثار ویکھیا اے آثار تے سارے ہک دین وَلَعَرَفْتَ أَفْعَالَهُ وَصِفَاتِهِ اس دے افعال اور اس دے صفات دی بھی معرفت ہویا جی اے افعال تے سارے ہک دین جی اے صفات تے سارے ہک دین ہاں اگر کوئی ہور ہوندا ہاں تو اس دے افعال اور اس دے صفات دی بھی تین معرفت ہوندی ہاں لیکن ان صفتاں دا مالک سوائے اس دی ذات دے کوئی اور نہیں جی اپنے اللہ ان دو جملے دے نال یا ایک جملے دے نال حضرت توحید فی الافعال دی طرف اشارہ فرمایا جو اپنے فعلاں دے وچ بھی وحدہ لا شریک ہے یہ کسی فعل دے وچ جو کسی اور معین و مددگار دا محتاج نہیں کسی اور معین و مددگار دا محتاج نہیں صفات دے وچ بھی او وحدہ لا شریک ہے
اس دی صفت دے وچ کوئی شریک نہیں. شرکت ممکن ہی نہیں، یہ ہو کے میں سکتا. سمجھ آ گئی ہے؟ ہاں جی خدا دی کوئی ایک صفت بھی کسی اگر پائی ونجے تو باقی بھی پائیاں ویسن. ہاں تو جے کوئی ایک صفت پائی ونجے تو بات وہی خدا ہو سی. سمجھ آ رہی ہے گل؟ نہیں، اس دے صفات این ذاتن، اس دے صفات این ذاتن، ذات این صفات، صفات این ذات. اس دے صفات دے وچ بھی کوئی شریک نہیں اور نہیں شرکت ممکن ہے. شرکت دا امکان ہی نہیں. وَلَكِنَّهُ إِلَٰهٌ وَاحِدٌ، او ایک معبود ہے، او ایک الہ ہے. لا يُضَادُّهُ فِي مُلْكِهِ أَحَدٌ، اس دے ملک دے وچ اس دی کوئی ضد و ند تے اس جیا کوئی نہیں. اول بلا اولیہ، اول ہے بغیر ابتداد. جی نہیں جو ہر شے تو اول ہے بھائی، نہ تو ہو گیا تو اول ہے. سمجھ آ گئی؟ حضرت امیر دے کولو کوئی شخص پوچھن لگا مولا متا کانا ربنا، ساڈا رب کدن تو ہے؟ مولا فرمائن تو من چا دس نہ جو جدن او نہ تو بات میں دسے سا چکر دا. اول بلا اولیہ، اول ہے بغیر ابتداد. وآخر بلا نہایہ، آخر ہے بغیر انتہاد ہے. یعنی نہ اس دی ابتدا ہے نہ ہی اس دی انتہا ہے. او ابدی ہے، او ازلی ہے، او سرمدی ہے. جی او ہمیشہ تو ہے اور ہمیشہ راسی. سمجھ آ گئی ہے؟ باقی کوئی شہران والی نہیں. کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام. جی ہر شے واسطہ فنا ہے، ہر کس نے فنا ہو وجنا، بقا صرف تیرے پروردگار دی ذات دا ہے. جی یہ جڑیاں اج کل گلاں ہو رہی ہیں نا، یہ کوئی نویاں نہیں. سمجھ آ گئی ہے؟ یہ کوئی نویاں نہیں. او جنان لوگ بزرگ ذاکر سمجھدے ہیں نا، یہ ساریاں گمراہیاں ساڑھے لوگاں دے ذہن دے وچ او پا گئے. جی وہ پرانے یاد ہے وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. اور وجہ حضرت امیر وجہ اللہ. جی بقا ہے حضرت امیر المومنین دا واسطہ ہے، نہیں حضرت امیر المومنین واسطہ قدر بقا ہے. حضرت امیر المومنین تے ابن ملجم کمینے دی ضرب جل کہتے دنیا دو تو رخصت ہو گئے. جی موت ہر کہیں واسطہ حق ہے، ہر کسی نے اس دنیا دو تو اٹھنا. سمجھ آ گئی ہے؟ افا امت فہم الخالدون. اے میرا حبیب اگر تو مر ونجنا تو ان لوگاں نے رانا. انبیاء دا واسطہ بھی حقیقت تن موت ہے، نمائشی موت نہیں. نمائشی موت نہیں، انبیاء دا واسطے بھی موت ایک حقیقت ہے. حقیقت تن او دنیا دو تو اٹھیں اور موت دا ذائقہ چکھن ہے. انہاں دے روح اور بدن دا درمیان جدائی ہوئی ہے. اللہ اکبر یا رسول اللہ صلوات اللہ علیہ وسلم. لوگ بھج دیں دوڑ دیں، خدا دا پتہ لگ ونجا جو کہ اجیا. سمجھ آئیے؟ خدا دا پتہ لگ ونجا جو کہ اجیا. حضرت امام حسین علیہ السلام دعا عرفت وچ فرمائیں سبحان من لا یعرف کیف ہوا الا ہوا. پاک ہے او ذات جس دی کیفیت نو سوائے اس دا اپنے جان دے کوئی. جس دی کیفیت نو سوائے اس دا اپنے جان دے کوئی.
حضرت امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام دی خدمت ایک صاحب ایمان مومن عرض کرن لگا، صاحبان ایمان دی کوشش ہوندی ہے نا جو ساڈے ایمان دے وچ اضافہ ہوئے. ہاں مولا توحید خدا دی معرفت کرایو، توحید دی معرفت کرایو. مولا فرمیندے ان کدی سمندری سفر کیتے ہی؟ جی مولا. مولا فرمیندے ان کدی انج بھی ہویا جو کشتی ٹرٹ گئی ہوئے؟ مولا انج بھی ہویا. اس وقت بھی کسی ذات دو تے بھروسہ ہوندے ہی جو بچاؤنا چاہے تے بچا سکدا. جی مولا ہوندا. مولا فرمیندے او تے خدا ہے. وہ تو خدا ہے. مولا خدا دی معرفت فرمایو. مولا فرمیندے ان دو حداں تو خارج کر کے ویکھنا، ایک حد تشبیہ اور ایک حد تعطیل. حد تعطیل تو خارج کر جو او اے معطل نہیں او اے. حد تشبیہ تو خارج کر جو اے اور کسی شے جے نہیں او جڑا اے اور کسی شے جے نہیں او خدا. حضرت امیر دی تعبیر اس تو زیادہ آسان ہے. مولا فرمیندے شیء ولیکن لا کالاشیاء. خدا شے تے اے شیں جے نہیں. یہ اپنی تعبیر میرا خیال ہے اس تو بھی زیادہ آسان ہے. فرمائندہ لیس کمثلہ شیء، اس جئی کوئی شے نہیں. اس جئی کوئی شے نہیں. سمجھا رہی ہے؟ وہ رب ہے، عالمین دا رب ہے، او انبیاء دا رب ہے، او ائمہ دا رب ہے. سمجھا گئی ہے؟ لا رب سوا، اس تو سوا کوئی رب نہیں. سمجھا گئی ہے؟ تو ساڑھے وہ پرانے بیہودے جڑے آئے نا، یہ تو ہی لوگ اللہ کریں دے نا پرانے بڑے با معرفت آئے، موہے دا سر با معرفت. ایتھا ساڑھے کول بونگے ایک بڑھڑ ذاکر آ گیا جی. بوڑیاں اللہ سے دیندے آئے اس نے جی. آوات لوگاں کئیاں اوارڈ گوارڈ دے میرا سی آکھے جی پڑھو اپنا مشہور قصیدہ سنایا. اس وقت قصیدہ شروع کی تھا. وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي دی او تفسیر پہ کریں دا. دعا ربا سودا کیتا نبی دے مکان تے. تو یہ بیہودگیاں پہلے تو چل رہی ہیں، سمجھ آ گئی ہے. دعا ربا سودا کیتا نبی دے مکان تے. مجلس ساتھ محمد شاہ علی مرحوم آل اللہ مقامہ بیٹھے آئے. انہاں کہ بکواس مت کر بہ رہو، بکواس مت کر بہ رہو. بہ رہا گھر والے نو آکھیا نے بھی جنہ بھانے دے وچ اس نو کھانا دتا نے انہاں نے پاک کریا ہے، اے مشرک ہے. علی دی مدد بغیر نبیاں دا گزارا نہیں ہوندا. ایک قصیدے پڑھیندے آئے. سمجھ آ گئی ہے جی؟ ہاں بڑے نعرے مرندے آئے. بغیر علی دی مدد دے نبیاں دا گزارا نہیں ہوندا. سمجھ آ رہی ہے گل؟ ہاں ہن کے سمجھائی ہے تے کے آکھی ہے جی؟ تے جے آکھی ہے علی تے فلانے سن دے وچ پیدا ہوئے تے فلانے سن دے وچ شہید ہو گئے. سمجھ آ گئی؟ علی نبی آخر الزمان دے مددگار ہے. علی نبی آخر الزمان دے مددگار آئے جی. او مدد جڑی علی دوتے واجب آئی خدا دی طرف او آیا جہاد فی سبیل اللہ. وہ آیا جہاد
فی سبیل اللہ جڑا حضرت امیر المومنین دوتا ہے واجب آیا. سمجھ آ گئی ہے؟ حضرت امیر سید المرسلین دے مددگار آئے تو میں آدرانا جو حضرت امیر پاک پیغمبر دے معجزات چو ایک معجزہ ہے. ایک معجزہ ہے. سمجھ آ گئی ہے؟ خداوند عالم جیڑی قوت اور طاقت حضرت امیر دے جسم دے وچ ودیت فرمائی آئی او کسی اور دے وچ نہیں. ایک قوت بھی خدا دی عطا کردا ہے. سمجھ آ گئی؟ حضرت دی اپنی نہ آئی، اے خدا دی عطا کردا آئی. سمجھ آ رہی ہے گل دی؟ ہاں اس واسطے حضرت امیر فرماندے ہیں مشہور حضرت جملہ ہاں جو خیبر دے دروازے میں جو حضرت نے پٹیا ہاں یا پہ آیا تو حضرت نے چایا. سمجھ آ گئی ہے؟ ہاں تو فرماندے ہیں کلا تو باب خیبر بقوت ربانیت لا بقوت جسمانیہ. میں خیبر دا دروازہ قوت ربانی دے نال پٹیا، جسمانی طاقت دے نال نہ. یہ زمانہ یہ جو اے فعل بطور اعجاز آئے. اے فعل یا اللہم صلی علی محمد. حضرت امیر دے بھی مددگار آئے. سمجھ آئیے گل؟ رونگٹے کھڑے ہوندے ن. حضرت نے جو کچھ عمار ابن جناب مالک اشتر دے بارے فرمایا حضرت انہاں لوگاں نو بھرا سا دیندے آئے نا. حضرت انہاں لوگاں نو بھرا سا دیندے آئے اور جیڑے حضرت نو داغ فراق حضرت دی زندگی دے وچ دے گئے آئے انہاں دو وین کرے نے حضرت فرمائے دے این اخوان الذین کدے گئے میرے او بھرا جیڑے میرے دین دو تے میرے مددگار آئے. جیڑے میرے دین دو تے میرے مددگار آئے. کدے گیا حسن ابن تیہان، کدے گیا عمار ابن یاسر، کدے گیا مالک اشتر، کدے گیا مالک اشتر. مالک اشتر دی شہادت تے تعصف فرماندے ہویا ارشاد فرماندے ہے مالک وما ادراک مالک. مالک انسان تن کے پتا جو مالک کے شیا لو کانا جبلن لکانا فندن. اگر پہاڑ ہوندا تو دنیا دے سارے پہاڑاں چو بلند ہوندا. لو کانا حجرن لکانا سدن. اگر پتھر ہوندا تو دنیا دے قیمتی ترین پتھران دے وچ ہوندا. کانا لی کما کنتو لرسول اللہ. مالک اشتر میرا انج مددگار آ جے میں پیغمبر دا مددگار. اے بھی تو جہاد دی مدد آئی نا. سمجھ آگے جڑا واجب آیا حضرت امیر دو پاک پیغمبر دی نصرت واجب آئی. سمجھ آ گئی ہے؟ اور حضرت امیر دے اصحاب دو حضرت امیر دی نصرت واجب آئی. سمجھ آ رہی ہے گل دی؟ جہاد دیا ہے تو جہاد واجب آیا. سمجھ آ گئی جی؟ ایران دو بھی واجب آیا. ہاں جو باطل دا دفاع کریں جی حق دے مقابلے دے وچ باطل دا دفاع کریں، باطل نو دفع کریں جی اور حق نو اجاگر کریں اور حق نو واضح کریں. عرض کر رہے ہو جو خداوند عالم دے صفات دے وچ بھی کوئی شریک نہیں. ارشاد فرمائندہ ام جعلوا للہ شرکاء. کیا اے لوگ اللہ دے شریک بنائیں دے ہیں؟ خلقو کا خلق ہی او بھی ایمیں پیدا کریں دے جے میں خدا پیدا کریں دا. فتشابہ الخلق علیہم. پھر مخلوق لوگاں دوتے مشتبہ ہو ویندی ہے. پتہ نہیں لگتا جو خدا دا بنایا وے کیڑا تے مخلوق دا بنایا وے کیڑا. قل اللہ خالق کل شیء. اے میرا حبیب آکھ دے جو ہر شے دا خالق اللہ وَهُوَ الْوَاحِدُ الْقَهَّارُ. او واحد قہار. نہ کوئی خلق جو اس دا شریک ہے جی، نہ اس دے صفات باقی صفات فعل کوئی شریک ہے، نہ اس دے صفات ذات دے وچ کوئی شریک ہے. انبیاء بھی اس کو لو منگ دے آئے. سروات پڑھ لو نا حضرت دی پاک.
انبیاء بھی اسی کو لو منگتے آئے. باقی انبیاء ما سبق تھا اپنے مقام دران. حضور سرور کائنات بھی درگاہ خدا دے وچ عرض کریں دے میرے اللہ اے میرے دشمن عاص ابن وائل وغیرہ اے خوش ہوندے ہیں میرے اولاد نرینہ نہ ہون دوتے, میری اولاد نرینہ نہ ہون دوتے اے خوش ہوندے ہیں